سورت انا سورت الواقعہ ہے کھبے ہاتھ نام اعمال کہہ کو مل سی شکل کی ہو جی ہو سی قد کی ہو جی ہو سی قوم کی ہو جی ہو سی کیویں ہو سن تکیں جی انہیں دی رنگت ہو سی انہیں دی نشانی کیا ہے اللہ پاک نے انہیں دی نشانی دسائی ہے آپ پڑھے لکھے لوگ بیٹھے ہو آپ بن کے پڑھ گئے اللہ فرمائے دے انہم کانو قبل ذالک مترفین انہاں دی تریجی عادت آئی انہاں دی عادت آئی نام اعمال انہاں دے کھبے ہاتھ کیوں ملیا گئے اے نام اعمال ہاتھ چپاون کے پہلے قیامت الدین میرے سامنے حاضر تھیون کے پہلے اے دنیا دے اندر کی میں زندگی گزارین یا اللہ کی میں گزارین اللہ فرمائے دے عیش و عشرت دی زندگی گزارین اے سیدھی سہولت آئی مرغن کی زامن دی سہولت آئی وجہ وجہ گاڑیاں دی سہولت آئی رقبے زمینیں دی سہولت آئی چنگے کھامنے دی سہولت آئی چنگے کاٹن کرنڈی دے کپڑے دی سہولت آئی اللہ فرمائے دے ناز و نعمت نال پال کے آئے کھڑے اچھا ناز و نعمت جب پلن دی وجہ تو نام اعمال کھبے آتے جڑیتے ہی اللہ دے کائنا کائنا ناز و نعمت جب پلن دی وجہ نہیں بی بیماری بھی نالانے ناز و نعمت جب پل دیان ایک بی بیماری بھی نالانے زمینیں سہولتاں بھی چیندیان ایک بی بیماری بھی نالانے چنگے کھانے کھندیان چنگے کپڑے پہندیان کدہیں بات تتی ہوا کہنا لگیانے کدہیں ذرہ برابر بھی ٹینشن تے پریشانی کہنا آنے یا اللہ والیو قصورانے اللہ دے کہنا کہنا نالک بی بیماریاں نے مترفین نازو نعمت دے اتے پلن تے آکڑ کریں دیان چنگے کھاون تے آکڑ کریں دیان ہوٹل دے بے کے کڑائیاں بنا کے انہیں دا ٹک ٹاک بنا کے سٹیٹس بنا کے واٹس اپ دے لیں دے تاکہ غریبیں کو ستایا بنے چنگے کپڑے پا کے اپنے سیلفیاں بنا کے اپلوڈ کریں دے تاکہ پیمہ دلا کے تے ٹاکیاں لمن لے بیچاریں دے جذبات مجروح کی تے مجھل اللہ پاک نے فرمائے زمین آئی واسطے تک کائنہ دی چام اے زمین تے آکھنا کریں دے اے سیدھی زندگی گزارن تے آکڑ کریں دین غریب کو غریب نہ سمجھ دین یہ ٹر دینا تے آکڑ کر کے ٹر دین تکبر کر کے ٹر دین انہیں کوئی یتیم یتیم نہ نظر دا چنگے کھاون دی پھوت ہوں دی آئی چنگے پاون دی آکڑ ہوں دی آئی انہیں کوئی چنگے سمن دی آکڑ ہوں دی آئی انہیں کو ہم سائیں دا پتہ کہنا رشتہ داریں دا پتہ کہنا اے وڈائیاں کریں دین سینہ چوڑا کر کے ٹرینا اے فضول خرچہ کر کے ٹرینا اے روٹی حضم کرن واسطے شراباں دا استعمال کرنا انہاں دی عادت آج دی وجہ تو نام اعمال انہاں دے کھبے ہاتھ جنہیں کو دیتا گئے اللہ کریم فرمائے دے ناز و نعمت جب پلنا دے کوئی ایشو نہیں ناز و نعمت دے نال نال آکڑ کرنے انہیں کو مسیحتاں یاد نہ رانیان غریب نال پیار یاد نہ رہندا انہیں کو قرآن دیاں تلافتاں یاد نہ رانیان نام اعمال کھبے آتے جو کیوں دیتا گئے آج انہیں واسطے دھوئے کو چھاں کیوں بڑھایا گئے آج انہیں واسطے گرم تے کھول دا ہویا پانی کیوں بڑھایا گئے آج انہیں واسطے تتی ہوا دا انتظام کیوں کیتا گئے اللہ پاک فرمائے دے انہم کانو قبل ذالکا مترفین نازو نعمت نال پل دین تے ماں کو ماں نہ سمجھ دین نازو نعمت نال پل دین اپے کو اپا نہ سمجھ دین نازو نعمت نال پل دین استاد کو استاد نہ سمجھ دین نازو نعمت نال پل دین ہمسائے کو ہمسایہ نہ سمجھ دین نتیجہ نکتے میں اللہ پاک نے نام اعمال نہ دے کھبے ہاتھ جو پکڑوا زندگی کو اللہ تبارک و تعالی ایک کتاب دی صورت بطور نام اعمال دے فرشتیں دے ذریعے مرتب کرویں دے بندہ زندگی جو کچھ بھی کریں دے او نوٹ کیتا ویندے لکھیا ویندے
تحریر کیتا ویندا اور کل قیامت والے دن این بندے دی زندگی دا سارے دا سارا کتاب نامہ اعمال نامہ کتاب عزیز اللہ تعالیٰ نے این بندے دے سامنے رکھ لینا اور اللہ تعالیٰ نے فرماونے اقرا کتابک ووضع الکتاب کتاب یعنی نامہ اعمال بندے دے سامنے رکھ لیتا ویسی اللہ تعالیٰ فرمائے سی اقرا کتابک اپنے نامہ اعمال کو آپ پڑھ بندہ والا اپنی زندگی دی ساری ہسٹری آپ پڑھ سی آپ دیکھ سی اور دیکھن دے بعد پڑھن دے بعد مشاہدہ کرن دے بعد آگ سی یہ عجیب بات ہے اندیشتے ہر شئے لا یغادر صغیرتا ولا کبیرتا الا احصاها ووجدوا ما عملوا حاضرا اتنا تو کوئی چیز لکی چھپی کہیں نہیں ہر شئے موجود ہے میں جڑی اباسی گندام وہ بھی لکھی کھڑی ہے میں جڑی مذاق کرنا وہ بھی لکھی کھڑی ہے اے سارے دا سارا نامہ اعمال بندے دی زندگی دی کتاب جڑی تیار تھی سی اللہ تعالیٰ قرآن چاہتے کہ ایکو ترازو اچھ رکھیا ویسا ایکو تولیا ویسا اندے نامہ اعمال دا وزن کیتا ویسا والوزن یوم اذن الحق اے حق کے سچے کہ تمہاری زندگی دے اعمال تلسن اور جڑے بندے دے نامہ اعمال نیکیاں زیادہ تھی گیاں اللہ تعالیٰ فرمے دے اندے واسطے جنت ہے اندے واسطے آسانی ہے اور اندے واسطے رحمت ہے اور جڑے بندے دا نامہ اعمال برائی والا پلڑا بھاری تھی گیا اور نیکیاں والا پلڑا ہلکا تھی گیا اندے واسطے جہنم ہے اور اندے واسطے اللہ دی ناراضگی ہے یعنی ان پہلی گزارش ہے کہ زندگی اپنی تول کے سوچ سمجھ کے گزارنی چاہیے جیڑا قدم چاہے بندہ جیڑی بات کرے بندہ جیڑا فیصلہ کرے بندہ جیڑا بھی معاملہ کرے جیڑی رات گزارے یا جیڑا دن گزارے جیڑا لحظہ گزارے این سوچتے گزارے کہ میری زندگی دی ایک ایک چیز نوٹ کیتی ویندی پی ہے اور دوجا ذہن اے ہوئے کہ میرے زندگی ہے جو کچھ بھی کیتا وینا پائے اور ریکارڈ کیوں کیتا وینا پائے کیونکہ ایکوں والا قیامت ترنی تولیا ویسا وزن کیتا ویسا والوزن یوم اذن الحق فمن ثقلت موازینہ اگر کہیں دا نیکی اللہ پلڑا بھاری تھی دے فرمایا کہ او ولتے اللہ دی رضا ہے اور جیڑے بندے دا پلڑا برائی والا بھاری تھی دے او تے رول گیا ان دی دنیا بھی برباد تے آخرت بھی برباد ہون دو قسم دے لوگ ہو سن ترازو دے وچ نامہ اعمال رکھن دے بعد پہلے او لوگ جنہیں کو نامہ اعمال سجے ہاتھ دیتا ویسی وزن کیتا ویسی پلڑا تے پاسا نیکیاں لا زیادہ تھے تے اللہ انہیں دے سجے ہاتھ جنہیں کو نامہ اعمال پکڑوا رہے سی نشانی یہ ہو سی کہ توڑے ہوتے میری جنت واجب ہے فَأَمَّا مَنْ اُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ ایو جن لوگ ہوسن جنہ کو سجے ہاتھ جنامہ اعمال دیتا ویسی کہ تساں پاس ہو تو آجے نیکیاں لا پلڑا بھاری ہے اور کچھ ایو جن لوگ ہوسن جنہیں دا نامہ اعمال تلن دے بعد اللہ انہیں دی جڑی پرچی ہے ایسا کنڈے دے ہوتے کپا دا تنگا تولوں والا پرچی مل دی ہے کمپیوٹر کنڈے تے اپنی ٹرالی رکھو نا یا ریڑھا یا ٹریکٹر یا بس یا کوئی وزنی چیز ان دا کمپیوٹر نا پرچی بنا دیں دے یہ بھئی پرچی ہے تیری یہ پرچی ہے جے سارا کچھ لکھیا پہ بھی تو کیا بلائیں تو تیرے کو لو کیا وزن ہے کیڑی شاہ کتنا ہے ایمیں جڑے ویلے نامہ اعمال ترازو دے ویچ رکھیا ویسی وال تول تھی سی تولاوڑا تھی سی جڑے ویلے تول تھی سی ترازو ویچ وال ایک پرچی نکل سی او پرچی اگر ہو سی بندہ چنگا مجھا نیکیاں ہو سن زیادہ تے سجے آتے اگر وہ بندے جہاں برایاں زیادہ ہو سن تے او ان دی پرچی کھبے آتے وَأَمَّا مَنْ اُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ
کچھ یہ جو لوگ حسن جنہیں دا نامہ اعمال یعنی پرچی کھبے ہاتھ چ دیتی ویسی تو آپ سمجھدار ہو سجا ہاتھ خیر دی علامت ہے تے کھبا ہاتھ شر دی علامت سجا ہاتھ چنگے معاملات واسطے استعمال کیتا ویندے کھبا ہاتھ اچھے معاملات واسطے استعمال نہیں کیتا ویندا سجے ہاتھ چ نامہ اعمال تے پرچی دے ملن دا مقصد ہے کہ بندے تے اللہ راضی ہے اور بندہ جنتی ہے اور قرآن چندے کہ بندہ خوشی تھی وداؤ سی تیادہ وداؤ سی ہاں او مقرعو کتابیا میرا نامہ اعمال میری پرچی دیکھو میں پاس تھی گیا اور جڑے بندے دا کھبے ہاتھے سے نامہ اعمال دیتا ویسی او تو سمجھو رول گیا برباد تھی گیا ہون سوال ہے او کون ان جنہ دا نامہ اعمال تے پرچی سجے ہاتھے سے دیتا ویسی او کون ان جنہ دا نامہ اعمال تے پرچی کھبے ہاتھے دیتا ویسی میں ہون سجے کھبے سارے تا نہیں ذکر کر سکتا میں تو آپ کو جڑی بات ڈسنا چاہنا او اے ہے کہ او بدبخت کون ان جنہیں کو پرچی قیامت تلنی کھبے ہاتھ چ دیتی ویسی یقیناً وہ قابل ترس لوگ ہیں یقیناً وہ خسارہ پاون والے لوگ ہیں یقیناً وہ اپنے آپ تے ظلم کرنے والے لوگ ہیں میں نشاندہی کرے نا عادات دسے نا تو اکو انہیں دیاں عادتاں دسے نا جڑیاں رب نے قرآن چ دسائیں تساں اساں جڑے اللہ دے گھر جمعیں اساں ساری غور کرنے اے عادتاں سننے والا اپنا محاسبہ کرنے کہ سارے اندر اے عادتاں ہن تک ہے نا اگر ہن والتے اپنی خیر مناؤں نامہ اعمال تے پرچی سادے کھبے ہاتھ تے ملنی ہے اگر اے کہیں نہیں وال مبارک بات دے مستحق ہیں کہ ساکو بھی اللہ سجے ہاتھ جہن شامل کر دے سی میں کچھ حصہ کھبے ہاتھ لے کونن انہاں دا جمعیج بیان کیتے میں کچھ حصہ بقایا رہ گیا ہا میرا ارادہ ہے کہ چلو او توابو ڈاسنے ماں کہ او کون لوگ ہیں جنہ دے کھبے ہاتھ جنام اعمال مل سی اللہ پاک نے قرآن کریم میں بات سمجھائی ہے کچھ لوگ وہ ہیں جنہ دا ذکر 29 سپارے چھے کچھ لوگ وہ ہیں جنہ دا ذکر 29 سپارے چھے سورۃ الحاقہ چھے اتھا اللہ تعالیٰ نے تفصیل نال ذکر کیتے کہ اے او لوگ ہو سن انہو کانا لا یؤمنو باللہ العظیم جڑے عظیم اللہ تے ایمان نہ رکھ دے ہو سن تفصیل جمعہ دے خطبے گزر چکی ہے اور فرمایا کہ دوجہ نمبر تے او لوگ ہو سن جنہ دی عادت ہو سی ولا یحض علی طعام المسکین اے مسکینے کو کھانے کھواون دا شوق بھی کہنا دی ویندے ہو سن اپنے پتریں کو شوق کہنا دی ویندے ہو سن بھیرامیں کو شوق کہنا دی ویندے ہو سن اگر ایک زاویہ نال دیکھو پہلی آیت کریمہ حقوق اللہ دا ذکر ہے اور دوسری آیت کریمہ حقوق العباد دا ذکر ہے پہلی آیت کریمہ رب عظیم دے اتے ایمان کہنا رکھ دے ہن تا نامہ اعمال کبے ہاتھ ملے یعنی توحید پوری کہنا آنے اللہ تعالیٰ تے ایمان پورا کہنا آنے اللہ دے احکامات تے ایمان پورا کہنا آنے اور دوسری چیز مسکینے کو کھانے کھواون دا شوق نہ رکھ دے ہن حقوق العباد چو سب تو گھٹ درجہ بندے وچوں کہندا ہے مسکین دا ہے مسکین دا گھٹ ترین درجہ ہے بھین دا درجہ زیادہ ہے بیٹی دا درجہ زیادہ ہے ماں باپ دا درجہ زیادہ ہے رشتہ داریں دا درجہ زیادہ ہے سب تو گھٹ درجہ مسکین ہے جنرل کوئی تعلق ہی کہنی ہوتا تے وہ ضرورت مند بھی ہوں دے جب اے بات کیتی گئی ہے کہ ایسا مسکین جنرل رشتہ ہی کہنی تعلق ہی کہنی وہ بندہ ہی ضرورت مند ہے تے او کو کھانے کھواون دا جڑا شوق نہ رکھے تے اون دے کھبے ہاتھ جنامہ اعمال پکڑایا ویسی تے آپ سوچو جڑا دھی بھین دے کھانے دا منکر ہوئے آپ سوچو جیڑا پیو ماں دے کھانے کھواون دا شوق نہ رکھدا ہوئے آپ سوچو جیڑا اگتے معاملات دا نہ خیال رکھدا ہوئے ان دا کیا حال ہو سی اے ہی سورۃ الحاقہ میں تفصیل نہیں وہنا چاہنا انہی تفصیل جمعہ گزر چکی ہے بیا مقام ہے جیڑا میں تمہارے سامنے پڑھنا چاہنا قرآن پاک دا اے 27 سپارہ ہے ان دے اندر اللہ تبارک و تعالی نے کچھ عادتاں ذکر کی چن سورۃ الواقعہ
الواقعہ کہ وہ کیڑے لوگ ہیں جنہیں لوگیں کو اللہ تعالیٰ نے نام اعمال کھبے ہاتھ سے دیونے دو عادتاں سورۃ الحاقہ 29 سپارے پہلی اللہ تے ایمان نہ رکھ دے ہو سن دو جی مسکینے کو کھانے کھواون دا شوق کہنا آنے تے تریجی او این سورۃ الواقعہ ہے کہ جڑے کھبے ہاتھ چالے ہیں انہیں دا حال کیا ہو سی اور وجہ کیا ہے کہ اللہ تعالیٰ نے انہیں کو کھبے ہاتھ سے نام اعمال کیوں لیتے اللہ تعالیٰ نے فرمائے وَأَصْحَابُ الشِّمَالِ 27 پارہ سورۃ الواقعہ وَأَصْحَابُ الشِّمَالِ آیت نمبر 41 وَأَصْحَابُ الشِّمَالِ مَا أَصْحَابُ الشِّمَالِ فِي سَمُومٍ وَحَمِيمٍ وَظِلٍّ مِّن يَحْمُومٍ لَا بارد ولا کریم اللہ فرمائے دے کھبے ہاتھالے تے کو کیا پتہ کھبے ہاتھالے کونن یا اللہ کونن اللہ فرمائے دے فی سموم و حمیم انہیں کو پانی بھی کھول دا ہویا لبھنے تے ہوا بھی کھول دی ہوئی لبھنی ہے اے انہاں دا ریزالٹ دشا گئے اے انہاں دا عادتاں کیا ہانے او والا دسینا تو آکوں اے جڑے کھبے آتھالین انہیں کو ہوا ضرورت ہو سی تے تتی بھا ہوا مل سی جے ترہ لگی اس نے پانی ضرورت ہو سی تے وہ بھی کھول دا ہویا یا اللہ سایہ کہنی ہونا اللہ فرمے دے ویسے تے چھاں کہنی ہونی لیکن چھاں ہونی ضرور ہے یا اللہ وہ کیوں جائیں چھاں ہو سی اللہ فرمے دے وَزِلِّم یحموم درختیں دی چھاں کہنی ہونی دیوار دی چھاں کہنی ہونی کیڑی شہ دی چھاں ہو سی جہنم دی بات وچو جڑا نکھتا ہویا دھواں ہو سی اللہ فرمائے دے ہوں دھوئیں دی چھاں ہو سی ہوں چھاں دی تعریف ہے لا باردیوں والا کریم اے جڑی دھوئیں علی چھائیں اے ٹھڈی بھی کہنا ہو سی آرام دے بھی کہنا ہو سی ہتھوں پریشانی دا ذریعہ ہو سی تتا پانی پیون کو ملدا پیا ہو سی تتی ہوا واسطے پہ ملدی ہو سی چھاں ہو سی تے ساری دھوئیں علی یا اللہ انہیں کوئی سزاواں پیا مل جن اے کھبے ہاتھ جنام اعمال ملے انہیں دا قصور کیا انہیں دی غلطی کیا آئی انہیں دی عادت کیا آئی اللہ پاک نے وجہ دسائی ہے اللہ فرمائے دے انہیں دی پہلی عادت ہے آئی انہم کانو قبل ذالک مترفین تھکے دنی میں بیٹھے مردرہ میرے نال تھی وہ ایرے نے ہوئی ڈیڑھ ادھی نے اندر تک کارگی دی کی میں نال ہیں ہاں ادھی نے اندر کی تھی بیٹھے چاچا آمد اچھا ہون تو سا میرے دیکھو سارا دا روز دا کام میں ساکو ایک بندہ نظر دا پہ تو سا نیندر کرنی ہے تو میں واتے بندے کہیں بھی جاتے وائن دسے سا تو آکو ضرورت کوئی نہیں دسن دے تھوڑا ہی دا والیم کھول دے میرا بیرا اچھا ضرورت ہے ایڈے دیکھو درہ ہون میں والا سن سا بھی صحیح میں کو لگتے ہون میں جلے موٹر وے تے گاڑی چلے تے بریک تے آسرا نہ ہوئے پیچھے سواریاں کو نیندر آوے دیا ہون میں بریک کھان لائے ساں تاکہ تو کو نیندر نہ آوے سمجھ آئی ہے نا اللہ تعالیٰ نے فرمائے کھبے آتلے کونو سن پہلی وجہ سنا چھوڑا پہلی دو وجہ پہلے ڈاسکیاں مختصر چلو تریجی وجہ اللہ تعالیٰ نے فرمائے اے 27 پارہ ہے سورت دنا سورت الواقعہ ہے کھبے آتے جنام اعمال کہہ کو مل سی شکل کی ہو جی ہو سی قد کی ہو جی ہو سی قوم کی ہو جی ہو سی کیویں ہو سن تکیں جی انہیں دی رنگت ہو سی انہیں دی نشانی کیا ہے اللہ پاک نے انہیں دی نشانی دسائی ہے آپ پڑھے لکھے لوگ بیٹھے ہو آپ من کے پڑھ گنائے اللہ فرمائے دے انہم کانو قبل ذالک مترفین انہاں دی تریجی عادت آئی انہاں دی عادت آئی نام اعمال انہاں دے کھبے ہاتھ کیوں ملیا گئے اے نام اعمال
ہاتھ چپاون کے پہلے قیامت الدین میرے سامنے حاضر تھیون کے پہلے اے دنیا دے اندر کی میں زندگی گزارین یا اللہ کی میں گزارین اللہ فرمائے دے عیش و عشرت دی زندگی گزارین اے سیدھی سہولت آئی مرغن کی زامن دی سہولت آئی وجہ گاڑیاں دی سہولت آئی رقبے زمینیں دی سہولت آئی چنگے کھامنے دی سہولت آئی چنگے کاٹن کرنڈی دے کپڑے دی سہولت آئی اللہ فرمائے دے ناز و نعمت دے نال پال کے آئے کھڑے اچھا ناز و نعمت جب پلن دی وجہ تو نام عمال کھبیات جڑیتا ہی اللہ دے کائنا ناز و نعمت جب پلن دی وجہ نہیں بی بیماری بھی نالانے ناز و نعمت جب پل دیاں ایک بی بیماری بھی نالانے زمینے سہولتاں بھی چیندیاں ایک بی بیماری بھی نالانے چنگے کھانے کھندیاں چنگے کپڑے پہندیاں کدہیں بات تتی ہوا کہنا لگیانے کدہیں ذرہ برابر بھی ٹینشن تے پریشانی کہنا آنے یا اللہ والیو قصورانے اللہ دے کہنا نال ایک بی بیماریاں نے مترفین ناز و نعمت دے اتے پلن تے آکڑ کریں چنگے کھاون تے آکڑ کریں ہوٹل دے بے کے کڑائیاں بنا کے انہیں دا ٹک ٹاک بنا کے سٹیٹس بنا کے واٹس اپ دے لیں دے تاکہ غریبیں کو ستایا بنے چنگے کپڑے پا کے اپنے سیلفیاں بنا کے اپلوڈ کریں دے تاکہ پیمند لا کے تے ٹاکیاں لمن لے بیچاریں دے جذبات مجروح کی تے مجل اللہ پاک نے فرمائے زمین آئی واسطے تک کائنہ دی چام اے زمین تے آکڑا کریں دے اے سیدھی زندگی گزارن تے آکڑ کریں دین غریب کو غریب نہ سمجھ دین یہ ٹورینا تے آکڑ کر کے ٹور دین تکبر کٹ کے ٹور دین انہیں کوئی یتیم نہ نظر دا چنگے کھاون دی پھوت ہوں دی آئی چنگے پاون دی آکڑ ہوں دی آئی انہیں کوئی چنگے سمن دی آکڑ ہوں دی آئی انہیں کو ہم سائیں دا پتہ کہنا رشتہ داریں دا پتہ کہنا اے وڈائیاں کریں دین سینہ چوڑا کر کے ٹورینا اے فضول خرچہ کر کے ٹورنا اے روٹی حضم کرن واسطے شراباں دا استعمال کرنا انہاں دی عادت آج چے دی وجہ تو نام اعمال انہاں دے کھبے ہاتھ جنہیں کو دیتا گئے اللہ کریم فرمے دے ناز و نعمت جب پلنا دے کوئی ایشو نہیں ناز و نعمت دے نال آکڑ کرنے انہیں کو مسیحتاں یاد نہ رانیان غریب نال پیار یاد نہ رہندا انہیں کو قرآن دیاں تلافتاں یاد نہ رانیان نام اعمال کھبے آتے جو کیوں دیتا گئے آج انہیں واسطے دھوئے کو چھاں کیوں بڑھایا گئے آج انہیں واسطے گرم تے کھول دا ہویا پانی کیوں بڑھایا گئے آج انہیں واسطے تتی ہوا دا انتظام کیوں کیتا گئے اللہ پاک فرمے دے انہم کانو قبل ذالکا مترفین ناز و نعمت نال پل دیان تے ماں کو ماں نہ سمجھ دیان ناز و نعمت نال پل دیان ابے کو ابا نہ سمجھ دیان ناز و نعمت نال پل دیان استاد کو استاد نہ سمجھ دیان ناز و نعمت نال پل دیان ہمسائے کو ہمسایہ نہ سمجھ دیان نتیجہ نکتے میں اللہ پاک نے نام اعمال انہاں دے کھبے ہاتھ جو پکڑوا دیتے یہ دیکھو آکھن کیا چاہنا میں ٹھیک ہے اللہ نعمتاں دی چنتے کو مبارک ہوئے لیکن اللہ نہیں واسطے نہیں دی چاہاں کہ غریبیں کو کیڑا مکوڑا سمجھ تے کو اللہ نے بہوں کو جڑیتے اپنی دھیت بیٹی کو کروڑیں دا جہیز دے لیکن ان دی ریکارڈنگ کر کے واٹس اپ تے سٹیٹس نہ لائے کر ہو سکتے تری وجہ تو غریب تھی خود کشی کرن تے مجبور ہو بنے یہ جیاں دھیری میں جنہ دے رشتے گھنن تے کوئی تیار کرنی ہونا ٹھیک ہے تے کو اللہ نے بہوں کو جڑیتے ایسی دے اپنی بیٹی کو ایسی دے فوٹو بناون دی کیا ضرورت ہے ٹھیک ہے فریج دے اپنی دھی کو او پیو دا بھی سوچا کر جڑا اپنی دھی کو رخصتی دے وقت
تے رتا جوڑا دیون دی جرت بھی نہیں کرے گا اللہ فرمائے دے جڑے آکڑ کر کے زندگی گزریں دے ودے ہو جڑے تکبر کر کے زندگی گزریں دے ودے ہو جڑے وڈے پا کر کے زندگی گزریں دے ودے ہو جڑے بھاپ والی ودے ہو زمین تے سارے کو کیڑا مکوڑا سمجھ دے ودے ہو جڑے میں ودے کریں دے ہو جڑے ویلے تساں میری عدالت جاسو میں اللہ پاک نام اعمال تواڈے کھبے ہاتھ وچ پکڑا دے ہونے ول تواڈے واسطے میں اللہ پاک نے دھوئیں کو چھاں بنا دے ہونے ول میں اللہ پاک نے تواڈے واسطے تتے تے کھول دے ہوئے پانی کو پیاس بجھاون واسطے مشروب بنا دے ہونے ول میں اللہ پاک نے تواڈے واسطے تتے ہوائیں دا انتظام کرنے اللہ پاک نے فرمائے انہاں دے اندر تریجی بیماری ہے آکڑ کریں دے تکبر کریں دے نکی نکی گال تے بندوقاں کٹ کے بندہ مار سٹیں دے مرلے دا جھیڑا لا کے اپنے سکے بھراویں دا خون کر سٹیں دے نکا جیاں جھیڑا تھی ویا ہم سائیں تے کیس تے پرچے جا کریں دے چھوٹا جیاں مسئلہ بنیا لوگیں دی دھی بین چوری کڑویں دے چھوٹا جیاں تو میں ہو گیا لوگیں دی عزت خراب کر دے پرچے کراویں نا تھانے کچیریں دیاں سیاستاں کراویں نا لوگیں دیاں زمینہ خراب کریں نا اللہ پاک فرمے دے دنیا ہے زندگی اپنی مرضی دی گزار کے ہیں اور میلے کے آگئے انہیں دا حشر کیا تھیا کھڑے تتے پانی پلے دا کھڑا تتیاں ہمائیں چلیں دا کھڑا تے تتی بھاد نکلن والے کالے دھوئیں دی چھاں کھڑا دینا اگو اللہ کریم نے فرمائے تے انہ دا حال ہے میں اللہ نے نام اعمال انہ دے کھبے آتج پکڑوا دیتے انہ دی دوجی بیماری آئی وکانو یسرون علی الحنث العظیم پہلی بیماری ہے آنے آکڑ کریں دے چنگے کپڑے اللہ نے ہی واسطے نہیں لیتے جو جڑان دھوتے پاتی ودے ہوں دے کپڑے تے تو مزاق کریں اللہ نے چنگی جوتی تے کوئی واسطے نہیں لیتی جو جڑا جوتی پرانی پھٹی پاتی ودے ہوں دے اتے ٹھٹھا کریں اللہ نے تے کوئی واسطے عزت نہیں لیتی خوشحال نہیں رکھیا کہ تو غریبان دے اتے ٹوکاں ودا کریں اللہ نے تے کوئی گوشتی واسطے نہیں کھوائے کہ تو دال تے وصلے کھاونا لے تے ٹھٹھے ودا کریں اللہ دے جڑا نازو نعمت دے نال پلدا آکڑ کریں نا تکبر کریں نا نام اعمال میں کھبے آتش پکڑوالی تے دوجی وجہ کیا نے دوجی وجہ کیا نے دوجی وجہ کیا نے اللہ کریم نے قرآن کریم میں فرمائے وَقَانُوا يُسِرُّونَ عَلَى الْحِنْثِ الْعَظِيمِ اللہ دے زمین تے ایک وڈا گناہ او کریں دیاں تے وط کر کے آکڑ کریں دیاں گناہ کر کے خوش تھی دیاں گناہ ایک واری نہ کریں دیاں بار بار کریں دیاں ایک واری نہ کریں دیاں بار بار کریں دیاں روز روز کریں دیاں تے گناہ کر کے آکڑ بھی کریں دیاں اللہ الحنث العظیم کیڑا گناہ ہے اللہ دے ان الشرک لظلم عظیم سب تو بڑا گناہ میں اللہ دی ذات نال شرک کرنے اے نازو نعمت چپل دیاں حقارت دی نظر نال سارے کو دے دیاں تے دوجی بیماری اے آنے شرک بھی کریں دیاں تے روز کریں دیاں داتا میں آمین منے دے علی حجویری لاہور والے کوان غوث اعظم میں آمین منے دے پیر عبدالقادر جیلانی کوان جھانڈ لہاوان دیواری آویا غیران دے آستانے یاد آوینیان بکرے چھترے زبا کرن دیواری آویا سائیونی دیاں دربارہ یاد آوینیان جڑے ویلے نظر نیاز دیواری آویا غیران دے دربار یاد آوینیان میجا مسیطہ ویران غیران دے آستانے آباد اللہ دے میری قدر نے کی تھی میرے نال شرک بھی کریں دیاں روزہ دیاں دھڑلے نال ساری سندہ نہیں انہاں دی مڑیں دا نہیں اللہ دے شرک
شرک کریں دیاں روزہ دیاں فلانے حضرت کو چولا سنگواؤ جا ہر شاید توری ڈس دے سی اللہ دے شرک کریں دیاں تے روز کریں دیاں جیڑے وڈے گناہ ماں باپ دی نافرمانی سود کھاونا شراب پیونا کہیں تے بہتان لاونا جھوٹی قسم جاونا شرک کرنا بدعت کرنا جیڑے جیڑے کبیرہ تے وڈے گناہ انہاں گناہاں کو اے روز کریں دیاں ہی واسطے میں اللہ نے نام اعمال انہاں دے کھبے ہاتھ وچ پکڑوا دیتے نازو نعمت نال پل دے انتے آکڑ کریں دے ان پہلی گال نمبر 2 شرک کریں دے انتے شرک کو شرک ہی نہ سمجھ دے ان جیڑا گناہ کرنا وات بک مار کے تا پھوت بنا کے وہ گناہ وات لوگیں کو ڈسیں دے ان پیسہ جو کہیں دی دھی بھین ڈالی نے دی مزاق چلے اے وقت 4-5 جج بے کے انہاں دی دھی بھین دی عزت دا ایویں کچومر بنا رہے ہیں پیسہ جو نازو نعمت نال جو پلے ہو جانا غربت تا ڈٹھی کدائی آنے اس سیانے دی مثالے اڑرتی ڈٹھی آنے پھسدی کہنا ڈٹھی آنے انہیں کو کیا پتا گرمی کیا ہوں دی ہے انہیں کو کیا پتا تتی واہ کیا ہوں دی ہے اللہ دے اونولے انہیں تتے پانی کریں نہ ڈٹھے آن 4-4 ایک کے کمرے گھارج فریج جو دے آن آج میں انہیں کو پلایا تتا پانی اے اونولے تتی ہوا کائنہ ڈٹھی آنے چھجیاں ہوائیں تے سمدے تے زندگی گزرے دے رہ گئے اللہ دے اساج انہیں کو ڈٹی تتی ہوا ہے اے اونولے دھوپ کائنہ دے دے آن اللہ دے اساوات انہیں کو آج ایسی دھوپ دیتی ہے ہائی تا کالی شکل دی لیکن ہائی سڑی ہوئی با دی اسا بادلے دا سایہ کر دیتے سے اے نازو نعمت جی پلے ہوئے ہیں آکڑ کریں دے ہیں غریبیں دا ٹھٹھا کریں دے ہیں مزاقہ کریں دے ہیں اندھا کانا کوئی لبھیا اندھے ہوتے مزاق ٹنڈا لگڑا کوئی لبھیا اندھے ہوتے مزاق پنانا لاتے منگانا لا کوئی لدھیا اندھے ہوتے مزاق اللہ فرمے دے مزاق کریں دے ہیں آکڑ کریں دے ہیں انہیں کو دوسری بیماری یہ ہے جیڑے جیڑے وڈے گناہ ہیں انہاں گناہاں کو روز کریں دے ہیں اکثر کریں دے ہیں ہمیشہ کریں دے ہیں جے تک جین دے رہے گن انہوں نے گناہ نہیں چھوڑیے جن دی وجہ تو آج میں اللہ نے نام آیا مال انہوں نے کھبے ہاتھ جو پکڑوا دیتے سمجھ آئیے میری جڑی سگریٹ چل دی بھی ہے نا 10 سال دا ہمیں چل لیے تے اجاں تک چل دی بھی ہے جیڑے گناہتیں بندہ ہمیشگی کرے اوندے کھبے ہاتھ جنام آیا مال مل کے راسے میں حکا پینا اجاں پینا میں تماخوں دا استعمال شروع کیتا ہاں اجاں تک چل دا بھے کیوں چل دا بھے ڈاڑھی جو کٹامن شروع کی تھی ہمیں اجا تک میرا پیاں جیڑے گناہتیں زیادہ عرصہ گزر ونجے جیڑے گناہتیں ہمیشگی ہوئے جیڑا گناہ ہر بار تھی وے اللہ دے او پد بختن جنہیں کو کل قیامت علی کھبے ہاتھ میں نامہ اعمال پکڑوا رہے چلتا پہے بھلا ناز روز فنخرے کرنا آکڑ کرنا گناہ کرنا تے گناہ کو بیان وہ غلطی تھی وے نہیں راندی ہے گناہ تھی وے نہیں راندے لیکن مومن دا کام میں شرمندہ تھی کہ معافی مانگنا روز نہیں کرنا یہ دو بیماریاں تے تریجی بیماری دو بیماریاں پہلیاں دشمی وہ بھی سورۃ الحق ہے تے تریجی تے چوتھی تے پنجویں سون ذرا اللہ تعالیٰ فرمائے دے پہلی بیماری یہ آنے اور آپ سوچو بیٹھے کون ہیں آپ سوچو بیٹھے نازو نعمت جب پل دے رہے گئے انتے نال اکڑین دے آن دوجی بیماری کیا انہیں ایک گناہ کریں دے آن تے بات گناہ مستقل کریں دے آن تریجی بیماری یہ آنے ارڑے کی سینہ چوڑا کر کے ٹرنا آکڑ دکھاونی تے نال جو کوئی سمجھاوے نا سارے ورگا وہ بندے دے پھل بنوے حیا کرو این نہیں کریں دا اگو جواب کیا دیں دے آن اللہ تعالیٰ نے قرآن کریم میں فرمائے وَقَانُوا يَقُولُونَ أَإِذَا مِتْنَا وَكُنَّا تُرَابًا وَإِزَامًا أَإِنَّا لَمَبْعُوثُونَ أَوْ آبَاؤُنَا الْأَوَّلُونَ قُلْ إِنَّ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ قُلْ إِنَّ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ لَمَجْمُوعُونَ إِلَىٰ
मीकात यौम मालूम। नाज़ो नेमत च पल्ले वधियान आकड़ करेंदे वधियान ते गुनाह ते भी एड़े वधियान। कोई जो टकरे वे हया करो हुक्म देन ए जहान मिठा ते अगला कहीं डिठा। जोल जोल मुल सेवा अपना काम कर जोल है जोल असा मर वजने मरण दे बाद भला कहीं उठने मिट्टी नाल मिट्टी थी वजने उठ सुंदो हिसाब दे सो जोल वे जोल डिठा होया जुआ नहीं। अल्लाह दे मत आकड़ दी आदत बनी खड़ियां ने हैं तत्ती बात करें ना डिठिया ने आकड़ दी थे आदत बनी खड़ी आई गुनाह दी भी आदत बनी खड़ी आई समझावन वाले को वत टरका छोड़े ने आखन लगे ना इज़ा मितना व कुन्ना तुराबा। ओए समझावन वाले ओ असा जेड़े वेले मिट्टी थी वजणे मर वजणे भला किने थी सकदे आइन्ना लमबूसून भला किवें भला उठाए वे सो ये किवें थी सकदे। करें साडे अब्बे भी उठन करें साडे दादे भी उठन करें साडे परदादे भी उठन ए आवाबाउन अव्वलून साडे झरदादे भी उठन। ओए करें जमीन चो पहले लोग भी उठन ए कोई इतराज करें। अल्लाह फरमाए दे मेरा पैगंबर ने को आख दे कुल इन्हें को फरमा दे इन्हें को दसा दे तुहाडे जेड़े पहले आले न या तुहाडे जेड़े बाद आले न तुसां जेड़ियां भी बीमारियां ही वे इन्नल अव्वलीना वल आखिरीना तुहाडे पियो दादे ते तुहाडा नस्लां तुहाडे दादे ते झर दादे ते तुहाडे पोतरे ते पड़ पोतरे सारे को मैं अल्लाह करीम याद रखा है लमजमूना इला मीकात यौम मालूम। तुसा केड़े खेत दे माली हो तो को सारे को इकट्ठा करके मैं क़यामत लड़ी जमा करने पता सारे के हिसाब के नसा तोड़ा नाम अमाल तुलदा पियोसी वल मैं अल्लाह करीम तोड़े नाम अमाल को तोड़े खब्बे हाथ च पा दे सा। अल्लाह पाक ने फरमाया पहली वजह है नाज़ो नेमत जपल दे पयोसन ते आकड़ खासन। दूजी वजह है गुनाह करके गुनाह ते अड़े वदे होसन। तीसरी वजह है क़यामत दे दिन दे मुनकर होसन। अल्लाह पाक ने फरमाई ने दा हाल है होसी मैं अल्लाह पाक ने को दुनिया कायनात दे अंदर ए समझे ना पिया तुसां जेड़े वेले मेरी बारगाह च औसो तोड़ा नाम अमाल मैं अल्लाह खब्बे हाथ च दे देसा। अल्लाह सूरतुल इनशिकाक 3 सिपार है। अल्लाह फरमाए दे तो को हशर भी दसाई ने दा जेड़े वेले खब्बे हाथ च नाम अमाल मिलसी व अम्मा मन ऊतिया किताबहू वरा ज़हरिही फसौफ यदो सुबूरा व यसला सईरा इन्नहु कान फी अहलिही मसरूरा इन्नहु ज़न्ना अल्लन यहूर बला इन्न रब्बहु कान बिही बसीरा। नामा अमाल कांड दे पिछो इरड़े ई कीती वदे ई कीती वदे देखे कोई ना ई कीती वदे बदबख्त जमीन ते जिंदगी जिवें गुजारी सी अल्लाह से पहले दस दिते 27 सिपारे हुन ई कीती वदे हशर क्या है अल्लाह दे फसौफ यदू सुबूरा धाड़ धाड़ लाई वदे धाड़ धाड़ लाई वदे धाड़ धाड़ 29 सिपारे चलने पता क्या है सूरतुल हक है अल्लाह दे आदा वदा वलम अदरे मा हिसाब या
میں آج حساب کتاب آج دیکھا ہی نہ یا لیتہا کانت القاضیہ آج میرا فیصلہ تھی وے ہی نہ آج میرا فیصلہ ما اغنا انی مالیا میرے مال نے میں کو فائدہ نہیں دیتا حالکانی سلطانیا میرے عہدے بھی میں کو فائدہ نہیں دیتا ہلاک کر دیتے اللہ دے دھاڑ دھاڑ لائی ودے اساق سو ٹر ٹر کرن دی ضرورت کہنی دھاڑ دھاڑ کرن دی ضرورت کہنی اللہ دے ویا صلاح سائرہ نامہ عمال کرن دے پیچھو لکاون دی کیا ضرورت ہے کھبے ہاتھ جی پاون دی کیا ضرورت ہے لکیں دا کیوں ودھائیں پکڑو وے فرشتے ہو ویا صلاح سائرہ ایکو جہنم دی بھادا بالن بنا دیو انہو کانا فی آلہی مسرورا اللہ دے اپنے گھر راجے میں چرہندہ بڑا خوش تھی کے راندہ آکڑ کر کے راندہ انہو زن اللہ یہور اندہ زینیا قیامت کہنی آمنی اندہ زینیا مرن دے بعد کہنی اٹھنا اندہ زینیا حساب کتاب کہنی نیونا بلا بلکہ کیوں نہ اللہ دے کو پتہ ہی کہنا انہ ربہو کان بہی بصیرہ اندھی ایک ایک ادا کو اللہ دیتا کھڑا ہر شاہدی سامنے آئی ہی واسطے نام اعمال اندھے کھبے آتے پکڑوا کے اسیں کو جہنم دی بھادا بالن بنا دیتا سی میرے دیکھو میرے دیکھو میرے دیکھو کھبے ہاتھے سے نام اعمال تتی ہوا تے تتا پانی تے چھان جڑیے او ہو سی دھوئیں دی کیوں نازو نعمت نال پلدہ تے نال آکڑ کرے گا نمبر 2 گناہ کریں دا ہاتھ گناہ ساری زندگی کریں دا رہ گئے ایڈیا رہ گئے کدہیں حیاء نسی آئی نمبر 3 قیامت دین دا منکرہ آدھا مرن دے بعد اٹھنا کہنی اللہ دے اے جڑا بندہ ہے نا اے آکڑ کرنا تکبر کرنا گناہ تے اڑ ونجنا تے قیامت دا انکار کرنا اللہ دے او بندہ ہے جگ وسا نام آیا مال دے سوں والکانڈ دے پیچھو لکائی ودا ہو سی والدھاڑ دھاڑ لائی ودا ہو سی اسائیں کو پکڑ کے جہنم میں جو ساٹھنے ہونے اسائیں سہون حال سنا اللہ فرمے دے نمبر 1 نازو نعمت نال پلدہ ہاتھ آکڑ کرنا نمبر 2 گناہ کرنا ہاتھ روز کرنا نمبر 3 قیامت دین دا انکار کرنا تے سورۃ الحاقہ وچو نمبر 4 اللہ عظیم تے ایمان نہ رکھنا نمبر 5 مسکینے کو کھانے کھواون دا شوق نہ رکھدا اے 5 بیماریاں اے 5 عادتاں جنجاں حسن نہ مایا مال کو کھبے ہاتھ چ ملسی میں ہی واسطے دسائے تاکہ میں خبردار رہاں میں پرہیز کراں میں محتاط رہاں انہیں اسباب انہیں وجوہات اور انہیں بیماریاں اور عادتیں کے بچاں جنہیں دے ذریعے اللہ نے نامہ اعمال کھبے ہاتھ چ دیونے میں اللہ کے دعا کرنا اللہ میں کو بھی بچاوے انہیں عملیں کے جن دی وجہ تو شرمندگی تھی سی اللہ تو کوئی بچاوے پوری امت مسلمہ کو بچاوے اللہ تھوڑا آونا چال آونا قبول فرماوے قاری ابو بکر صاحب امام مدرسن مسجد دے اللہ انہاں دی محنت قبول کرے قاری خضر حیات صاحب جڑے انہاں دے نال تعاون کیتے نے رل مل کے سارے محنت کیتے نے اللہ سب دی محنت قبول کرے مسجد دی انتظامیہ اور باقی علماء جڑے بھی تشریف گھن آئے ہو تساں احباب میری دلی دعا ہے اللہ سب دی تشریف آوری اپنی بارگاہ قبول فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ بیماریں کو شفا عطا فرما مقروضیں کو قرضیں تو نجات عطا فرما پریشان حال لوگ ہیں پریشانیاں دور فرما سارے دوستیں دا پروگرام قبول فرما یا اللہ جڑے لوگ فوت ہو گئے انہاں دی مغفرت فرما یا اللہ آکڑ تکبر غرور غر کے محفوظ فرما یا اللہ عاجزی انکساری نصیب فرما یا اللہ سارے پچھلے کبیرہ صغیرہ گناہ معاف فرما یا اللہ ساکو نمازی بنا ساکو دیندار بنا توحید والی نعمت مالا مال فرما پیغمبر دی سنت دی اتباع نصیب فرما یا اللہ جب تک زندگی دے اسلام ایمان والی دے جڑے والے موت آوے مرد ٹیم کلمے دی دولت نصیب فرما علماء حقہ دی حفاظت فرما مساجد مدارس دی حفاظت فرما مولانا عبدالرحیم اظہر صاحب قاری ظفر معاذ صاحب مولانا ثناء اللہ فیض صاحب مولانا وسیم سلفی صاحب اور قاری ذوالفقار صاحب قاری خضر
خضر صاحب اور دیگر احباب جڑے جڑے بھی ماشاءاللہ تشریف فرمائے، اللہ سب دی تشریف آوری اپنی بارگاہ قبول فرما۔ یا اللہ اسا گناہگار ہیں، سارے ورگا گناہگار کوئی نہیں، یا اللہ تیرے ورگا بخشن ہار کوئی نہیں، سارے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ مولانا قاری عبدالرحمن حذیفی صاحب وہ بھی تشریف فرمائے، تساں احباب جڑے جڑے ساتھی جتوں جتوں چل کے آئے ہو اللہ سب دا چلاون قبول فرما۔ یا اللہ بیماریں کو شفا عطا فرما، پریشان حال لوگ ہیں پریشانیاں دور فرما، للہیت خلوص نیت نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ صفحہ ٹھیک کر گنو، اذان تھی دیئے، اذان دے فوراً بعد نماز کھڑی تھی سی۔